پر ساڈا حق نہیں بنتا. اسا دیکھوں اج دی مجلس جو میں گیا جڑا مولیندا کھڑا او شریعت محمدیہ دا تحفظ پیا دسیندا یا توہین پیا کرے دا. یہ واسطے مولوی ہونا تو ضروری نہیں, یہ واسطے پڑھیا لکھا مدرسے کا پڑھیا لکھا ہونا تو ضروری نہیں, کم از کم اصول دین تے فروع دین تے یاد ہی نہیں. جڑا فروع دین بچپن چ بچہ بولن سکھتا تو اس نو فروع دین سمجھاون لگ دین. او قاعدہ پڑھ دیو پہلا تے کیا دسے دین, اسے چھوڑ دیو باقی فلسفے وڈیاں گلاں چھوڑ دیو. او جڑا پہلے پہلے قاعدہ پڑھیا نے, وہ جڑا پہلا قاعدہ تسا پڑھیا اقاعدہ تے وقت منہ تے داڑیاں آ گئیاں تے مجلس وچ ویندے ہو اتھائی بہتے او جڑے ڈاہ شے فروع دین, دین کی شاخیں او جڑے دین دیا شاخاں پڑھیاں نے تے وقت او تسا جڑے منہ تے داڑیاں آئیں تے بھول ویندے ہو جو ممبر تے کوئی آکھے جو نماز کیا ہے تے کہیں نماز تے کہیں لوڑ ہے تے اذان ہونی پئی ہوے تے او آکھے اذان بند کرو تھاڑی مجلس خراب نہ کرو اتھا اتنا تا بول سکدا ہے. وہ حیا کر جڑیاں دین دیا شاخاں پڑھیاں سے اس جو پہلی نماز آئی